افضل و اعلی شان نبی دا، افضل و اعلی شان نبی دا، کیا کچھ بولے درد رسیدہ، افضل و اعلی شان نبی دا، افضل و اعلی شان نبی دا، کیا کچھ بولے درد رسیدہ، افضل و اعلی وچ نبیاں مرسل اعظم، وچ نبیاں مرسل اعظم، خادم درد ملک معظم۔ یہ ناز خان یا شاعر نے پیا بولنا جنہیں روپیے واسطے بولنا ہے، یہ پیا بولنا ہے جنہیں نبی واسطے بولنا، جنہوں نے دل دے صدق دی گواہی ہر بندے دینی ہے، ہر شے دینی ہے۔ وچ نبیاں مرسل اعظم، وچ نبی مرسل اعظم، خادم درد ملک معظم، حوراں پریاں جن تے آدم، حوراں پریاں جن تے آدم، ہر ایک برداشت عربی دا، ہر ایک برداشت عربی دا، بولو مرے حوراں پریاں وچ نبیاں مرسل اعظم، خادم درد ملک معظم، حوراں پریاں جن تے آدم، حوراں پریاں جن تے آدم، ہر ایک برداشت، ہر ایک برداشت عربی دا، خوب ہے حضور، خوب ہے، صدقے صدقے، ہر ایک حضور دا غلام ہے۔ ہن یہ اودا رد ہو گیا جڑا کہ غلام ہر کسی نو نبی دا آکھنا، بندہ آکھنا، بردا آکھنا شرک ہے۔ غلام نبی نام رکھنا شرک ہے۔ خواجہ حسن سواگ دسے اساں فقیراں دا عقیدہ ہے حوراں پریاں، بولا مرے اچھی آواز نال، حوراں پریاں، حوراں پریاں جن تے آدم، حوراں پریاں جن تے آدم، ہر ایک برداشت عربی دا، افضل و اعلی پر شاباش یادش، افضل و اعلی، افضل و اعلی شان نبی دا، کیا کچھ بولے درد رسیدہ، افضل و اعلی شان نبی، چار کتابانات نبی دی، چار کتابانات نبی دی، مادہ مدحت کرن عجیبی، انتا حبیبی و انتا طبیبی، ورد وظیفہ بحث بحر بریدہ، خوب ہے حضور، خوب ہے، خوب ہے، خوب ہے حضور، خوب ہے، انتا حبیبی و انتا طبیبی، و سونا سارا محبوب تو ہے، تو سارے درداں دی دوا بھی تو ہے، صدقے صدقے صدقے، انتا حبیبی و انتا طبیبی، ورد وظیفہ بحر بریدہ، افضل و اعلی، صدقے حضور، صدقے خوب ہے، افضل و اعلی شان نبی دا، افضل و اعلی شان نبی دا، کیا کچھ بولے درد رسیدہ، میرے اتنے سٹوے پیسے جا، لکھ صلاتاں لکھ سلام، لکھ صلاتاں لکھ صلاتاں لکھ سلام، مرد و سما تے پڑھن کلام، لکھ صلاتاں لکھ سلام، مرد و سما تے پڑھن کلام، شان شان نبی شان لبت دا یحیی العظام،
شان نبت دا یحیی العظام حضور دے لب مبارک دی شان جتھا پھوک مرندے ہن مردہ حجاں اٹھ پندے خوب ہے حضور عربیان رلین شان لبت دا یحیی العظام خوشبو در لکھ صلاتا لکھ سلاما عرب سماتے پڑھن کلاما شان لبت دا یحیی العظام خوشبو در دہن ہائے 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 خوب خوشبو در دہن دریدہ دریدہ لکھا میں دریدہ لکھا دریدہ خوب ہے بول میرے ویر نعرہ تکبیر ہاتھوں بلند کر کے میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شان خواجہ حسن سہواگ شان خواجہ حسن سہواگ اپنا ورد پھول لکھ صلاتا لکھ سلاما ارد سماتے پڑھن کلاما شان لبت دا یحیی العظام خوشبو در دہن وریدا وچ عربی بول وے نا تو لکھیا ذرا اوہ جا کھڑے لفظ وریدا ہی لکھیا دریدا کھڑے ہن میں سمجھے وردا دن پھول کو سہیں دے منہ دی خوشبو میں ہے جویں گلاب دے صدقے بول دے ذرا اونچی آواز نال بولو سبحان اللہ اللہ ہن عقیدہ اپنا پہ واضح کردے نے وہ جڑا اساں عام ظاہر کر رہے ہیں خوب ہے سناواں بسم اللہ آپ فرما دیں کون مکان رب پیدا کیتا کون مکان رب پیدا کیتا جے تئی نام تو ساڈا نہ نیتا کون مکان رب پیدا کیتا کون نام تو ساڈا نہ نیتا کون مکان رب پیدا کیتا کون مکان رب پیدا کیتا جے تئی نام تو ساڈا نہ نیتا جے تئی نام تو ساڈا نہ نیتا لوہو قلم کون ثبت نہ کیتا لوہو قلم کون ثبت نہ کیتا بستہ اخلاق خبر کلیدہ کون مکان رب پیدا کیتا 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 کون کئی نام تو ساڈا نہ نیتا کئی نام تو ساڈا کے جتھا جتھا تہاڈا نام جتھا جتھا خدا نے مخلوق پیدا کی اتھے اتھے تہاڈا نام ہے جے گوادن رب رب العالمین تو اتھے رحمت للعالمین سبحان اللہ اگے فرمیندن اول ما خلق اللہ نوری اول ما خلق اللہ نوری سب تو پہلے میرے نور کو رب نے پیدا فرمایا وہ عقیدہ وہ حدیث خواجہ حسن سواگ نے اپنے کلام پیدا کہنا ذکر فرمائیے نے اول ما خلق اللہ نوری اول ما خلق اللہ نوری اول ما خلق اللہ نوری اول تو سادہ مظہر نوری رتبہ تو سادہ مظہر نوری اول آخر تو کرنی پوری اول آخر تو کرنی پوری اول آخر تو کرنی پوری برگزیدہ دا تو برگزیدہ برگزیدہ دا تو برگزیدہ افضل و اعلی شان نبیدہ افضل و اعلی شان نبیدہ کیا بوجھ کیا کچھ بولے درد رسیدہ اول و آخر
افضل و اعلی شان نبی دا افضل و اعلی شان نبی دا کیا کچھ بولے درد رسیدہ کیا مطلب فرمائیں افضل اعلی شان سونے نبی دے اسا درد دے مارے کیا دسو کیا نبی دا شان ہے یہ جے دس سکدے تے رب رحمان دس سکدے خوب ہے خوب ہے خوب ہے بولو اے اگلی گال سن سونے توجہ ہے ذرا ذوق نال بول سبحان اللہ چنتے سچ تمامی تارے چنتے سج تمامی تارے چنتے سچ تمامی تارے رم سم لائی لیل نہارے چنتے سج تمامی تارے رم سم لائی لیل نہارے نور تیرے تو لاسن چمکارے نور تیرے تو لہ چمکارے رات دیہاں تھی سرگرمی دا خوب ہے خوب ہے خوب ہے افضل و اعلی شان افضل و اعلی شان نبی دا افضل و اعلی شان نبی دا افضل و اعلی چار یاریں دے بارے لکھ دیں جی آنکھوں نے سناواں بسم اللہ بسم اللہ بسم بہت بڑی اللہ ناز شریف ہے بہت لمبی ناز شریف ہے سبحان اللہ اندے وچ اپنا سارا عقیدہ پیش فرما رہے نے چوں یاراں دی شان سن یار پہلے دی صدق و صداقت یار پہلے دی صدق و صداقت امیر عمر دی عدل و عدالت امیر عمر دی عدل و عدالت عثمان دی حیا دیانت عثمان دی حیا دیانت شجاعت علیوں کو لرزیدہ خوب ہے حضور